لا يكلف الله نفسا الا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ہائے دیکھیا جے قرآن دی برکت ستے بھی جاگ گئے ایک قرآن دی برکت ہے. اللہ دی قسم کدی تو پڑھ لگ جائے تیرا ستا آیا نصیب جاگ جائے. اگر تیرے تیاں پت پڑھ لگ جان تیرے گھر دے اندر برکت آ جائے. بلا تاخیر دعوت خطاب دیاں گا. اس تو قبل ساڑھے آج دے ننے حافظ عبد الرحمان صاحب مدنی انہاں تلاوت دا کیا سی اگر موڑا اندر آ جان نہیں تے ہن میں بلا تاخیر دعوت خطاب دیاں گا اپنے اج دے معزز مہمان محترم جناب قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی کہ وہ اپنے مخصوص انداز دے اندر اپنا ولولہ انگیز خطاب فرما. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ رب العالمین والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا العمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا. اللهم نخج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفد منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وهذا كتاب
أنزلناه مبارك فاتبعوه واتقوا لعلكم ترحمون أو كما قال الله تعالى في مقام آخر ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض أو كما قال صلى الله عليه وسلم البركة مع أكابركم مومنوں پر خدا کا انعام آ گیا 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 ماہ قرآن ماہ صیام آ گیا ماہ قرآن ماہ صیام آ گیا ماہ پڑھو نا ماہ قرآن ماہ صیام آ گیا مومنوں پر خدا کا انعام آ گیا ماہ قرآن ماہ صیام آ گیا ماہ قرآن ماہ صیام آ گیا باغ جنت میں گلمان غل سجی ہمت کرو ذرا اونچی کو کھینچ کے گو غصے نال گو پیار نال گو باغ جنت میں گل مانو غور سجی باغ جنت میں گل مانو غور سجی تیری بخشش کا لے کر پیغام آ گیا تیری بخشش کا لے کر پیغام آ گیا ماہ قرآن ماہ صیام آ گیا اور ایک رات اس میں خیر من الف شہر ایک رات اس میں خیر من الف شہر لے کے جبریل جسم سلام آ گیا لے کے جبریل جسم سلام آ گیا مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات ماشاءاللہ نماز عشاء نماز تراویح اور اس تو بعد خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا قاری محمد اویس کرنی صاحب حافظہ اللہ انہاں دا تقریباً کوئی سوا گھنٹے دا بیان تساں احباب دا بیٹھنا پیارے بھائی محترم حافظ خالد محمود صاحب اعظم آبادی مرکزی رہنما مرکزی جمعیت اہل حدیث صوبہ پنجاب اور انہاں دی پوری ٹیم رفقا احباب جماعت اللہ رب العالمین سب دی محنت کوشش کاوش حاضری اپنی بارگاہ دندر
قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ تھوڑا جا لیٹ آیا میں، 10 بجے دا ٹائم سی تے میں ماشاءاللہ 11:45 بجے آیا، 2.25 گھنٹے لیٹ آیا میں۔ وہ دی وجہ ہے جتھے پہلا وعدہ سی انہاں وعدہ وفا نہیں کیتا، جڑا دوسرا وعدہ سی انہاں بھی تھوڑا جہا وعدہ وفا نہیں کیتا، اس واسطے میں تواڈے نال وعدہ وفا نہیں کیتا۔ ویسے الحمدللہ میری کوشش ہوندی ہے پنجاب دے اندر، پورے پاکستان دے اندر میں کوئی فخر نال گل نہیں کر رہا، اللہ نے مینوں توفیق دیتی ہے میں جتھے وعدہ کرنا میں پہنچنا ہے۔ سیالکوٹ تو لے کے تے کراچی تک اللہ نے توفیق دیتی جان دی۔ پاکستان دے چارے صوبے پھرے نے اللہ دی رحمت دے نال، تے تقریباً میں او دی رحمت دے نال کہہ رہا کہ 99% وعدے دی وفا ہے، ورنہ تانوں پتہ ہی ہے جو حالات نے۔ پھر بھی جڑی تانوں کو ذہنی کوفت ہوئی، پریشانی ہوئی، اللہ تعالیٰ مینوں تانوں معاف فرمائے، اللہ ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اشیاں معاہد کون یعنی توحید پرست، تے توحید پرستاں دا عقیدہ ہے ان الحکم الا جو ہوندا ہے اللہ دی طرف ہوندا ہے۔ یہ مطلب ہے اج جڑا میں لیٹ ہویا اللہ دی طرفوں ہے، ان الحکم الا للہ۔ اللہ تانوں سلامت رکھے، اے جی میں خوش بیٹھے ہو اللہ تانوں انج تواڈے گھراں دے اندر خوش رکھے، اللہ تانوں تواڈے بچیاں دیاں خوشیاں نصیب فرمائے، اللہ تواڈیاں نسلاں نوں خوشیاں عطا فرمائے۔ حضرات قرآن پاک دے 2 مقامات تو احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی۔ قرآن پاک دی محفل ہے، میں مبارکباد پیش کراں گا جنہ بیٹیاں نے بچیاں نے قرآن پاک نماز تراویح دے اندر سنایا، اللہ تعالیٰ انہاں دا سنانا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ یہ بڑے وڈے ذات دی گل ہے، نبی پاک نے فرمایا جڑا بندہ قرآن پاک دا 1 حرف پڑھ دے اللہ رب العالمین 10 نیکیاں عطا کر دے نے، تے رمضان دے اندر نیکیاں نو اللہ ودا دیندے نے 700 گناہ تک۔ یہ دا مطلب ہے جن رمضان دے اندر 1 حرف پڑھیا تے انہوں کنیاں نیکیاں ملیاں 700۔ تے صدقے جاواں ان حفاظ تو جنہ پورا قرآن ہی سنا چھڑیا ہے۔ کی نام ہے جی بچیاں دا؟ ماشاءاللہ حافظ ولید خالد صاحب، حافظ عبداللہ مدنی صاحب تے حافظ عبدالرحمن مدنی صاحب، انہاں ماشاءاللہ قرآن پاک سنایا تے مکمل سنائے۔ اللہ تعالیٰ انہاں بچیاں دا سنانا قبول فرمائے۔ وہ ماں باپ کڈے خوش نصیب نے جنہاں دے چھوٹے چھوٹے بچیاں نے انہیاں ساریاں نیکیاں کیتیاں نے۔ یقیناً انہاں بچیاں نو بھی ثواب ہوئے تے انہاں دے بچیاں دے والدین نو بھی ثواب ہوئے۔ تے میں قرآن و حدیث دی روشنی دے اندر گل کر رہا، اگر انہاں دے دادا دادی نانا نانی دنیا تو ٹر گئے نے، اللہ نے قبراں نو بھی روشن کر دیتا ہے انشاءاللہ۔ کہو انشاءاللہ۔ میں 2 مقامات تو اللہ دا قرآن پڑھے، ان دونوں مقامات دے اندر نا اللہ تعالیٰ نے برکات دا ذکر فرمایا۔ ہر بندہ برکت دا متلاشی، پاویں امیر ہے پاویں غریب ہے، جس بھی مسلک نال تعلق ہے، جس بھی مذہب نال تعلق ہے، جس بھی برادری نال تعلق ہے، ہر بندہ چاہتا ہے میری عمر دے اندر، میرے علم دے اندر، میری زندگی دے اندر، میری نسل دے اندر، میری فصل دے اندر، میری اولاد دے اندر برکت ہوئے۔ وہ دے واسطے بندہ بڑیاں ساریاں محنتاں کردا ہے۔ اسی سمجھنے ہاں کو کنال جگہ لے کے وہ دے اندر سونی جی کوٹھی بڑھا کے تے دنیا دا مہنگا پتھر لا کے تے گراج دے اندر 4-5 گڈیاں کھڑیاں کر کے تے 10-12 غلام نوکر سجے کھبے پھر دے نظر آن، اے دا نام برکت ہے؟ نا، اے دا نام برکت نہیں۔ برکت
او دے نال ہی ملدی ہے جو اللہ دے قرآن نے دسیا ہے، جو سنے نبی محمد نے اپنی زبان وچوں دسیا ہے صلی اللہ علیہ وسلم۔ کئی ماشاءاللہ ایسے دوست احباب نے جنہ کولے اللہ دا دیتا سارا کچھ ہے پر برکتاں تو محروم نے۔ آئیے ان دوست احباب واسطے پیغام ہے اللہ دے قرآن دا، توجہ کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ، بولو ذرا صلی اللہ۔ اچھا تھوڑے تھوڑے لاگے ہو کھاں گوڑے چھڑو ماشاءاللہ، تھوڑے تھوڑے اپنی جگہ تو حرکت کرو، گوڑے چھڑو، ترا ٹیکاں چھڑو، باہر آلے دوست اندر آجو، گسا چھڑ کے تھوڑے تھوڑے لاگے آجو۔ اللہ تو انہوں جزائے خیر دے۔ جڑے کھڑے نے انہاں دے کے بھی درخواست کرانگا، بس ان جلسہ انشاءاللہ مک چل ہے، قریب قریب آجو۔ آپ ایویں کو 100 منٹ تقریر کرنی ہے، تیار ہو؟ بیٹھے رہو گے انشاءاللہ، پریشان نہیں ہونا۔ جنی دیر تک تسی ساتھ دیو گے میں انی دیر تک بیان کرنگ۔ میں نے آپ صاحب کہہ رہا سی کہ تسی کھڑے ہو گئے ہو خطاب کرنا ہے، میں انشاءاللہ کھڑے ہو کے بھی 2 گھنٹے کر لانگ اللہ دی رحمت نال۔ تو جو کرنا اللہ دا قرآن سننا۔ حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وہذا کتاب انزلناہ مبارک فاتبعوا واتقوا لعلکم ترحمون۔ اللہ فرماندے نے اے کتاب قرآن پاک اسی انہوں بابرکت بنا کے نازل کیتا ہے، تو انہوں چاہی دے اللہ کو ڈر جو تے قرآن پاک دے احکامات دی پیروی کرو تاکہ تو آدھے ٹرم کیتا دے پتہ چلے آؤ۔ قرآن پاک برکتاں والی کتاب ہے، میں نہیں کہندہ پہ آؤ، میں اپنے کسے امام خطیب دی گل نہیں سنا رہے آؤ، میں کو علامہ احسان علی جہیر شہید رحمت اللہ علیہ دا قول نہیں پیا دس داؤ، میں مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ انہاں دی بات نہیں دس رہے آؤ، بلکہ اللہ دے قرآن دی آیا مبارکہ فرمایا وَغَازَا کِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ فَاتَّبِعُوهُ وَاتَّقُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ فرمائے قرآن برکتاں والا، قرآن ایڈیاں شانہ والا، ایڈے مقام والا، اللہ تعالیٰ نے جس مہینے دن نازل کیتا او مہینہ ساریاں مہینیاں نلو اللہ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان۔ اللہ تعالیٰ نے جس شہر جندر نازل کیتا فرمایا اِنَّ اَوَّلَ بَيْتٍ وُزِّيَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ، جس شہر جندر نازل ہویا وہ شہر آلہ، جس بستی جندر نازل ہویا میرے پیغمبر نے فرمایا ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ، فرمایا میرے ممبر تو لے کے میرے گجرے تک جتنی جگہ اللہ نے سے جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا، ایڈیاں عظمت والیاں جگہ جتے قرآن پاک نازل ہویا گال ریاض الجنہ دی آئیے تے میرا دل کردہ محبت دے 2 جملے پڑھئیے گال لگے چلائیے۔ ہے تانگ سینے ہوئے گھر مدینے، لگدا تواڈا مرضی پورا چھڈن نوں دل نہیں کردا، تڑیاڑ وہ کلے نے نعرہ مارا تو جواب ہی کوئی نہیں تھا، پھر مارو جی نعرہ۔ ہے تانگ سینے ہوئے گھر مدینے، ہے تانگ سینے ہوئے گھر مدینے،
جیواں مدینے جاواں مر مدینے اج کنی تاریخ انگریزی دی 26 کنی تے 23 مارچ نو حضرت علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ بمب دھماکا قلعہ لچمن سنگھ دے اندر ہویا جنازہ مسجد نبوی دے اندر ہویا تے اللہ نے قبر دی جگہ بقی دے قبرستان دے اندر دے چھڑی تانگ چنگی ہونی چاہی دیئے اللہ تانگا پوریاں کر دیندے ہے تانگ سینے ہوئے گھر مدینے ہے تانگ سینے ہوئے گھر مدینے جیواں مدینے ونجا مر مدینے جاواں مر مدینے اور روزے دے اندر سونا نظارہ روزے دے اندر سونا نظارہ اللہ بلاوے جاواں دوبارہ اللہ بلاوے جاواں دوبارہ کیوں ابو بکر مدینے گئے عمر مدینے ابو بکر مدینے ہے عمر مدینے پڑھو جیواں مدینے جاواں مر مدینے جاواں مر مدینے یہ کدی مل کے پڑھو تے اللہ دی قسمیں سما بڑھ جے ہے تانگ سینے ہوئے گھر مدینے ہے تانگ سینے ہوئے گھر مدینے تو سارے بولنے تے گا لگے چلیے ہے تانگ سینے ہوئے گھر مدینے ہے تانگ سینے ہوئے گھر مدینے جیواں مدینے جاواں مر مدینے تو اڈا ذوق وے کہ میرا دل کر دے دو جملے ہور سناواں ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے نبی دا مصلی او سوہنا محلہ گناہگار اکھیاں نو مولا وکھا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے رمضان داغ ہووے پاکی مہینہ تے اکھیاں دے سامیں ہووے بس مدینہ رمضان داغ ہووے پاکی مہینہ تے اکھیاں دے سامیں ہووے بس مدینہ سحری کرانا لے افطاری ویلے سحری کرانا لے افطاری ویلے کھجوراں تے زمزم رج کے پھیلا دے ہے دل دی تمنا پڑھو نا ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے نبی دا مصلی او سوہنا محلہ گناہگار اکھیاں نو مولا وکھا دے میں مکہ وی ویکھاں مدینے وی جاواں اوتھے سجدے پہ کے تے تینوں مناواں میں مکہ وی ویکھاں میں مکہ وی ویکھاں مدینے وی جاواں اوتھے سجدے پہ کے تے تینوں مناواں میری آس مولا تو کر معاف مولا ساڈے سارے عیباں تے پردے تو پا دے ہے دل دی تمنا ذرا گونج پاؤ نا ہے دل دی ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے تیرا کرم مولا بڑا ہی نرالا تیرا
کرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا تیرا کرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہاراں مینوں خجر اسود دے بوسے کرا دے اے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے ایڈیاں برکتاں والی کتاب جس شہر دے اندر نازل ہویا وہ شہر سارے شہراں نالوں آلا جس بستی دے اندر نازل ہویا وہ بستی ساریاں بستیاں تو آلا تے صدقے جاواں جس سینے تے نازل ہویا وہ سینہ سارے سینیاں تو آلا اللہ فرماندے نے انہو لتنزیل رب العالمین نازل بہ الروح الامین اللہ قلبی کا لتکون من المنذرین او سینہ ساریاں سینیاں تو آلہ جس سینے تے نازل ہویا تے اللہ دی قسمیں او بندہ جڑا اس قرآن نو اپنے سینے دے اندر محفوظ کر لیندے نبی پاک فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ واڑے ساریاں وچوں سب تو بہتر بندے جڑا قرآن سکھدا ہے تے قرآن سکھاندا ہے مطلب قرآن ایڈی برکت والی کتاب ہے جتھے قرآن اتھے برکتاں ہی برکتاں جتھے قرآن ہوئے اتھے برکتاں ہی برکتاں تسی ویکھیا نہیں رمضان دے اندر نماز تراویح واسطے حفاظ کھڑے ہوندے نے اللہ مسجداں دیاں رونقاں دوبالا کر دیندا ہے یہ ساریاں برکتاں کتیاں نے برکتاں کتیاں نے قرآن دیاں صدقے جاواں اے قرآن دیاں برکتاں نے ماشاءاللہ کدوں دے تسی آ کے بیٹھے ہو مسجد دے اندر اللہ دا قرآن سن رہے ہو نبی پاک دا فرمان سن رہے ہو آئیے قرآن پاک دی برکت اسی کیویں حاصل کر سکنے ہاں ذرا سننا نبی پاک دا فرمان رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام نے فرمایا اقرأو سورۃ البقرہ فإن أخذها برکہ نبی پاک فرماندے نے سورہ بقرہ پڑھیا کرو اللہ تعالی نے سورہ بقرہ دے اندر برکتاں رکھیاں نے ویر سونیاں اگر اللہ تعالی نے تینوں توفیق دیتی ہے اپنے بیٹے نو قرآن پاک دی سورہ بقرہ یاد کرا دے اپنی بیٹی نو قرآن پاک دی سورہ بقرہ یاد کرا دے آپ سورہ بقرہ پڑھیا کر اپنی بیوی نو سورہ بقرہ پڑھن دا حکم دیا کر اپنے بھیناں بھراواں نو قرآن پاک پڑھن تے لگا دے سورہ بقرہ دیاں تلاوتاں تے لگا دے میں اللہ دی قسم چوک کے کہنا وا میرے پیغمبر دی زبان وچوں نکلیا ایک ایک حرف سچے ایک ایک حرف حق میں کہندا ہوں تینوں بیماری لگ جائے کسے ڈاکٹر کولے چلا جائے ڈاکٹر تینوں دس دے اے کام کریا کر تیری بیماری ٹل جائے گی ڈاکٹر دیاں من کے انہاں چیزاں تو پرہیز کرن لگ جانے جڑیاں چیزاں وہ کہندے وہ کرن لگ جانے تے کہ دے واسطے کہ میریاں بیماریاں دور ہو جان میں کائنات دے ڈاکٹر تے حکیم محمد پاک دی جتی تو قربان کر دیواں میرے پیغمبر نے فرمایا سورہ بقرہ پڑھیا کرو اللہ تعالی نے سورہ بقرہ دے اندر برکتاں رکھیاں نے تے سورہ بقرہ دیاں آخری دو آیتاں میرے پیغمبر نو اللہ تعالی نے سدرۃ المنتہا دیاں بلندیاں تے بلا کے عطا کیتیاں سارے دا سارا قرآن کچھ مکے دے اندر نازل ہویا مکے دے اطراف دے اندر نازل ہویا کچھ مدینے دے اندر نازل ہویا مدینے دے اطراف دے اندر نازل ہویا لیکن سورہ بقرہ دیاں آخری دو آیتاں اللہ تعالیٰ نے اپنے نبی نو سدرۃ المنتہا دیاں بلندیاں تے بلا کے عطا کیتیاں نے انہاں دو آیتاں دیاں بڑیاں برکتاں نے ہن میں اے دو آیتاں پڑھن لگا ویکھیا جے برکتاں انہاں آیتاں دیاں اللہ فرماندے نے آمن الرسول
بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من الرسل وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیہا ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرین۔ ہائے ویکھیا جے قرآن دی برکت ستے بھی جاگ گئے نے، ایک قرآن دی برکت ہے۔ اللہ دی قسم کدی تو پڑھ لگ جائے تیرا ستا ہویا نصیب جاگ جائے، اگر تیرے تیاں پت پڑھ لگ جان تیرے گھر دے اندر برکت آ جائے۔ وہ اچھے تسی زندہ قرآن دی برکت ویکھ لیجئے، میں ویکھیا ہے ان آیتاں پڑھن تو پہلا کئی ستے پیسے اٹھ پہنے، ایک قرآن دی برکت ہے۔ اللہ اکبر اللہ، اوہ مسجد دے اندر میں پڑھ رہا اللہ دی قسمیں برکتاں حاصل ہو رہی ہیں، جے تسی آپ پڑھو اللہ کنیاں برکتاں عطا کرے۔ اللہ اکبر، قرآن پڑھیا کرو، قرآن برکت والی کتاب ہے۔ تے نبی پاک نے السلام نے فرمایا جڑا بندہ سورہ بقرہ دیاں آخری دو آیتاں پڑھ لیندے او دے واسطے اے دو آیتاں کافی ہو جاندیاں نے، سکورٹی واسطے دو آیتاں ہیں، پریشانی واسطے دو آیتاں، بیماری واسطے دو آیتاں کافی، دکھاں واسطے دو آیتاں، پریشانیاں واسطے دو آیتاں، دل دے سکون واسطے دو آیتاں کافی نے۔ یاد کر، بڑا کچھ یاد کر لیں، کچھ قرآن پاک دیاں آیتاں بھی یاد کر لے۔ ایک قرآن دلاں دے زنگ اتارے، ایک قرآن دلاں دے زنگ اتارے، دکھی دلاں دے بڑے سگارے، نال سب نو واجاں مارے، نہیں لوڑ کدھر جان دیاں، جے گلاں رب نال کرنیاں نے ایتاں پڑھ لو قرآن دیاں، جے گلاں رب نال کرنیاں نے ایتاں پڑھ لو قرآن دیاں۔ اشر دے گاڑے حافظانو رب نے وکھرے تاج دینے، جنتاں وچ کاریانو رب نے وکھرے راج دینے۔ اے حشر دے گاڑے حافظانو رب نے وکھرے تاج دینے، جنتاں وچ کاریانو رب نے وکھرے راج دینے۔ چڑھتے جاؤ پڑھتے جاؤ، چڑھتے جاؤ پڑھتے جاؤ، چڑھتے جاؤ، لٹو رحمت رب رحمان دیاں، جے گلاں رب نال کرنیاں نے ایتاں پڑھ لو قرآن دیاں۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا، وعباد الرحمن الذين يمشون، وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا، وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما، والذين يبيتون لربهم سجدا وقياما، والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت
مستقرا ومقاما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم فأولئك يبدل الله فأولئك يبدل الله فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما. اللہ دی قسمیں انجی لگتا ہے کہ بندہ رب نال گلاں کر رہے. آج کئی بندے پریشان ہوندے نے کہندے درجی کو نسخہ دسو دل نو سکون ملے. کل نا ایک دوست نے میرے نال سفر کیتا پروگرام تے نا 2-3 پروگرام سی تے کہہ رہا سی میں ایک دن تواڈے نال سفر کیتا ہے تے تسی قرآن پاک دی تلاوت کثرت دے نال کر دیو اپنی تقریراں وچ تے اج میں ذرا بے قرار ہاں تے میرا دل کردا اج میں تواڈے نال سفر کراں تے قرآن سن کے اپنے دل نو سکون پہنچاواں. اللہ دی قسم لوگاں دے شوق تو صدقے جاواں. سوچ ہے نا اپنی فکر ہے اپنی قرآن سن کے دل نو سکون ملدا ہے. جے رب نال گلاں کرن نو دل کرے تے قرآن پڑھی دا یا نماز پڑھی دی ہے. اللہ اکبر. اللہ قرآن برکتاں والی کتاب ہے. اے جنیاں بھی برکتاں نے نا علماء دی ٹھاٹھ باٹھ عزت اللہ دی قسمیں ساریاں برکتاں قادیاں نے. میں نا 2 مہینے پہلے سندھ گیا. سندھ حیدرآباد اگے مٹھی بدین دے علاقے دے اندر اور او دے تو بھی اگے شادی لارج ایک قصبہ سی. اتھے اللہ نے قرآن سنان دی توفیق عطا فرمائی. میں سٹیج تے بیٹھا سی سامنے کو 2-2.5 ہزار دا مجمع سی تے میری آنکھاں وچوں آنسو آ گئے. میں کہ اللہ سونیا کتھے تاندلیاں والے دا راوی دے کنڈے دا ایک چھوٹا جہا پنڈ کتھوں اٹھا کے قرآن دی برکت دے سندھ دے اس علاقے دے اندر پہنچا دیتا ہی. میرے مالک دے اندر ساڈا کمال نہیں. یہ ساریاں برکتاں قرآن دیاں نے. یہ ساریاں برکتاں قرآن دیاں نے. جڑ جاؤ قرآن پاک نال اپنیاں اولاداں. کئی بندے نا اپنے بچیاں نو مدرسے اس واسطے داخل نہیں کراندے جی مولوی بن گئے تے بھوکے مر جان گے. اج تک کوئی مولوی بھوکا مردا ویکھیا ہے؟ بہتا کھا کے تے مر جاندے نے ہیں بھوکے مردے. کدی کو مولوی بھوکا ویکھیا نہیں. یہ قرآن دیاں برکتاں نے. ایک اور تانوں مزے دی گل سناواں. کئی بندے نا ساڈے دوست احباب جنہاں دیاں سرکاری نوکریاں نے اللہ دی قسم 1.5 لاکھ روپیہ لے کے بھی انہاں دا ٹھڈ نہیں بھردا پھر بھی رشوت لیندے نے. لیندے نے نا. لیکن صدقے جاواں امام مسجد تو یہ 30,000 25,000 لے کے بھی اپنے گھر دا نظام سونا چلا رہے ہیں. یہ برکتاں کادیاں نے. او بولو کادیاں نے. اج تک کوئی کدی انہاں روڈ بلاک کیتا بھی ساڑیاں تنخواہاں وداؤ؟ کدی بلاک کیتا؟ کیوں نہیں کیتا؟ انہاں نو اللہ دے قرآن دیاں برکتاں میسر نے. اللہ تھوڑے وچ بھی برکت پا دیندا. جڑ جو قرآن پاک نال پڑھیا کرو بیبیو بھینو. اپنے خاندان دے نال گھر دے اندر روزی دی قلت دی وجہ کر کے لڑائی نہ کریا کرو بلکہ قرآن پڑھیا کرو. اللہ گھر دے اندروں بے برکتیاں ختم کر دے گا. قرآن دی برکت دے نال اللہ روزی دے اندر برکتاں عطا کر چھڑے گا. پہلے نمبر تے برکت چاہی دیئے تے کی کرنا ہے؟ اللہ دا قرآن پڑھنا ہے. ہن دوسری برکت بیان کراں. شیخ تھکتے نہیں گئے؟ مکا دیئے جلسہ ہے؟ اچھا کوئی نہیں. میں کل 5-6 پروگرام کرنے نے آج آخری تے نہیں کرنا. لو میں انشاءاللہ 10-15 منٹ اندر گل مکانا. رحمت کائنات جناب محمد. بولو ٹلے پہ گئے ہو تسی تھک گئے ہو.
صلی اللہ علیہ وسلم جناب محمد اچھی پڑھو جناب محمد اللہ دی قسم درود پاک دیاں بھی بڑیاں برکتاں نے مولانا ویس کرنی صاحب بیان کر رہے سن نبی پاک دا نام سن کے رج کے درود پاک پڑھیا کرو او جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لال اے ویکھو نا نبی پاک دی عظمت سن کے تسی کیویں خوش ہو اللہ تانوں انجی خوش رکھے ایویں لوکاں غلط فہمیاں پھیلائیاں نے بھابی نبی پاک دی عظمت نہیں سناندے تے سن دے نہیں اے ویکھو سن کے کنے راضی ہوئے نے پھر کو سبحان اللہ جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لال رتبہ جدا کمالے او آمینہ دا لال منظر گسین بھول گئے ہے بالیقین بھول گئے بھولنا جنوں محالے او آمینہ دا لال ذرا مل کے پڑھو جیڑا جگ تو بے مثالے او جیڑا جگ تو بے مثالے او جی تواڈا عقیدہ میرے عقیدے نال ملدا ہے پھر گواہی پاؤ جیڑا جگ تو بے مثالے او جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لال فرشاں تے میری امتی فلکاں تے میری امتی فرشاں تے میری امتی فلکاں تے میری امتی ہر دم جنوں خیالے او ہر دم جنوں خیالے او میں نو لگدا ہے باہر والے تھکے نے تواڈی آواز آئے ورنہ میں اے جملے پڑھ کے تقریر مکا دینی ہے جیڑا جگ تو بے مثالے او جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لال رتبہ جدا کمالے او آمینہ دا لال چن گئے فدا لبانتے جگ گئے فدا پبانتے چن گئے فدا لبانتے جگ گئے فدا پبانتے ہویا فدا بلالے رتبہ جدا کمالے جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لال اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا ایک اور طریقہ دسیاں برکت داؤ فرمایا وَلَوْ أَنَّ أَخْلُ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقُوا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ فرمایا اگر پنڈاں والے شہراں والے ایمان لے آن تے ساڈے کولوں ڈر جان اسی انہاں واسطے آسماناں تو بھی برکتاں دا نزول کران گے اسی زمین دے اندروں بھی انہاں واسطے برکتاں دے انتظام کر دیواں گے انج کہہ لو جڑا دکاندار سودا تولن لگیاں اللہ کو ڈر دے اللہ آسمان تو بھی برکتاں دین دے زمین دے اندروں بھی برکتاں دین دے جڑا پٹرول پمپ تے پٹرول ڈالن والا پٹرول ڈالن لگیاں اللہ کو ڈر دے اللہ آسمانہ تو بھی برکتاں دین دے تے زمین دے اندروں بھی برکتاں دین دے جڑا جناب دنیا تے رہ کے ہر کام کر لگیاں رب کو ڈر دے او دے واسطے زمین دے اندروں بھی برکتاں دے انتظام آسمانہ تو بھی برکتاں دے انتظام اللہ فرماندے نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ فرمایا میرے بندیو تسی میرے کول ڈر جو ڈرن دی وجہ کر کے میں تانوں مشکل
منزلاں وچوں کڈ دیواں گا تواڈے واسطے اوتھوں رزق دا انتظام کراں گا جتھوں تانوں گمان بھی نہیں ہوئے گا پتہ چلیا برکتاں ملدیاں نے تے اللہ کولوں ڈرن دے نال ملدیاں نے آئیے آخری حدیث بیان کراں گل ختم کراں نبی پاک نے فرمایا البرکۃ ما کابرکم فرمایا برکتاں تواڈے وڈیاں دے نال نے برکتاں تواڈے بزرگاں دے نال نے جڑا اپنے بزرگاں دے احترام کر دے جڑا اپنی بوڑھی ماں دی عزت کر دے جڑا اپنے بوڑھے باپ دی عزت کر دے اللہ انہوں برکتاں عطا کر دیندے بے خیاوا شرم کریا کر اپنے باپ دیاں بے ادبیاں کر لگیاں اے نہ کیا کر ابا تو تے میری تنخواہ دا بھوکا ہے تو تے میرے پیسیاں دا بھوکا ہے اے بے ایمانہ جس باپ نے نہ سردی دی پرواہ کی تھی نہ گرمی دی پرواہ کی تھی آپ دکھاں وچ رہ کے تینوں سکھاں دندر رکھے آج 4 ٹکے کی کمان لگے اپنے ابو نو کہنے ابا تو میرے پیسیاں دا بھوکا ہے نہ انج دیاں گلاں کریا کر انہاں بزرگاں دی قدر کریا انہاں بزرگان دا احترام کریا کر تیری مسجد دے اندر بزرگ نے انہاں دا احترام کریا کر تیری فیکٹری دے اندر بزرگ نے انہاں دا احترام کریا کر تیری حویلی دے اندر بزرگ نے انہاں دا احترام کریا کر تیرے گھر دے اندر بیٹھے بزرگ نے انہاں دا احترام کریا کر تو بڑا بڑا ڈاکٹر بن گئے تو بڑا بڑا وکیل بن گئے تو بڑا بڑا جج تے پروفیسر تے کارخانے تے ملنا دا مالک بن گئے تو بڑا بڑا امام خطیب بن گئے لیکن میرے محمد پاک کو تے وڈا نہیں بڑھیا صلی اللہ علیہ وسلم نبی پاک بزرگاں دا احترام کریا کر دے رحمت کائنات مکہ فتح ہویا نا تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کوڑے حضرت ابو بکر اپنے والد گرامی نو لے کر کے آئے نا توجہ کرنا سیدنا حضرت ابو بکر اپنے والد محترم نو لے کے آئے نا انہاں دے سر دے وال بھی سفید نے تے داڑھی دے وال بھی سفید نے بزرگ ہو چکے نے تے نبی پاک دیاں نظراں پیاں رحمت کائنات اٹھ پے تے آپ ابو بکر نو فرماندے نے ابو بکر تو بزرگاں نو کیوں تکلیف دیتی سانو دس دا اسی ملاقات واسطے خود چل کے آ جاندے نبی پاک نے بزرگاں دا کی کیتا ہے سونے تو بڑی ہستی اس کائنات دے اندر نبی پاک تو اچھا اس کائنات دے اندر تو کتھے اپنیاں ڈگریاں لئی پھرنا ہے تو کتھے اپنے تمغے تے کرسیاں لئی پھرنا ہے میں کائنات دیاں کرسیاں تے ڈگریاں محمد دی جتی تو قربان کر دیواں صلی اللہ علیہ وسلم نبی پاک نے بزرگاں دا احترام دسیا ہے اور امت نو دسیا ہے میں نبی ہو کے کائنات دا امام ہو کے سدرات المنتہا دیاں بلندیاں تے جان والا امام الانبیاء دا اعداد پان والا نبی بزرگاں دا احترام کر دے تے تو میرا امتی ہو کے کدی بزرگاں دی بے ادبی کرنی ایک گل یاد رکھے آجے جڑا بندہ کسے بھی بزرگ دا احترام نہیں کردہ نا وہ بندہ دنیا تے بھی ذلیل ہندہ ہے تے قبر تے حشر دے اندر بھی ذلیل ہوئے گا چے جائے بندہ اپنے ماں باپ دی بے قدری کرے نہ کریا کر ماں باپ دا احترام کریا کر ماں باپ دی عزت کریا کر انہاں بزرگاں دیاں قدراں کریا کر اللہ دی قسمیں اڈ تو جسمی مقام تے اللہ دی رحمت تو بعد تیرے ماپیاں دا کردار ہے گل مکدی مکائیے ایسیاں چ رہنا ہے تے گڈیاں چ بہنا ہے کم سارے اپنے تم نوکران کہنا ہے ایسیاں چ رہنا ہے کوٹھیاں چ رہنا ہے تے گڈیاں چ بہنا ہے کم سارے اپنے تم نوکران کہنا ہے اللہ نے دیتا جو تیرے کنٹرول ہے تیری کامیابی وچی ماپیوں دا رول میری کامیابی وچی ماپیوں دا رول ساڈی کامیابی وچی ماپیوں دا رول گھر وی آباد تے زندگی بھی شاد اللہ دے علاوہ نہ تم کسے دا محتاج گھر وی آباد تے زندگی بھی شاد اللہ دے علاوہ نہ تم کسے دا محتاج وہ دنیا چ ملے آجو تینوں پروٹوکول
تیری کامیابی وچ ماپیاں دا رول ہے، ساڈی کامیابی وچ ماپیاں دا رول ہے، اور ماپیاں نو کسے وی شے نال تولی نہ، انہاں اگے کدی وی کوڑے بول بولی نہ، ماپیاں نو کسے وی شے نال تولی نہ، انہاں اگے کدی وی کوڑے بول بولی نہ۔ اوے ماپے ٹر گئے تے، ماپے ٹر گئے تے، نہیں لبنے میٹھے میٹھے بولے، تیری کامیابی وچ ماپیاں دا رول، کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں، چونے گچ گویلیاں ٹہندیاں نے، دن اوکھے سوکھے لنگ جاندے، گلاں یاد سجنا دیاں رہندیاں نے، تے جدوں موت لے آ کے پائے پھیرے مہندیاں خطاں تے لگیاں رہندیاں نے، وارث شاہ ماپے ادوں یاد آندے جدوں گل مصیبتاں پیندیاں نے، تے لکھ آن باغاراں وچ گلشن، مالی باغ تے نکھ پرتاونا نہیں، واج مارنی نہیں کسے ماں وانگو، پت کہہ کے کسے گل لاونا نہیں، تے جویں لاڈ لڈائی نے ماں پیاری، انج لاڈ کسے بھی لڈاونا نہیں، دل روندا رہندا تھاں ساجد جان والے نے مڑ کے آونا نہیں، جے ٹر گئی ہے قبر اندر او ویرا ماں نہیں لبنی، او یارا ماں نہیں لبنی، اے ہو جئی ٹھنڈی تے مٹھی کتے بھی چھان نہیں لبنی، او یارا ماں نہیں لبنی، جدوں دنیا ستائے گی پھر تینوں ماں یاد آئے گی، تو رویں گا قبر تے بے اگوں پھیری گاں نہیں لبنی، او ویرا ماں نہیں لبنی، رواویں گا ستاویں گا جے دل ماندا دکھاویں گا، رواویں گا ستاویں گا جے دل ماندا دکھاویں گا، غماں تو ساری چھپاون لئی کتے بھی تھاں نہیں لبنی، او ویرا ماں نہیں لبنی۔ اللہ تعالیٰ نے موقع دیتا ہے بزرگاں دی خدمت کرن دا، انہاں دی خدمت دے اندر برکتاں نے، نبی پاک دے کسیا بھیجنا کہ نبی پاک نے ویکھیا او جناب دے تلاوت کرن دیاں آوازاں جنت وچ آ رہیاں نے، تے رحمت کائنات علیہ السلام نے پوچھیا کون ہے، نبی پاک نو نبی پاک دے صحابی دا نام دسیا گیا، رحمت کائنات فرماندے نے ہاں اے میرا صحابی اپنی ماں دا تابعدار بڑا ہے، اپنی ماں دی خدمت بڑی کر دے، اے ماں باپ دی خدمت دی برکت دے، صحابی زمین تے بہ کے قرآن پڑھ دے، دے قرآن پڑھن دی آوازاں جنت دے اندر آندیاں، اے ماں باپ دی خدمت دی برکت ہے۔ اللہ تعالیٰ سانو بھی اے تین عمل تورن دسے نے، برکت چاہی دیئے اللہ دے قرآن نال جڑ جو، برکت چاہی دیئے تقوی اختیار کرو، برکت چاہی دیئے اپنے والدین دی خدمت کرو، اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ الحمدللہ ایشان خطیب پاکستان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی جو انتہائی دل نشین انداز دے اندر بیان فرما رہے سی، دل تے کردہ سی ویسے کر دے رہے اسی سن دے رہیے۔ بہرحال اللہ انہاں دا آنا تہاڈا بھی تشریف لے آنا میرے بھائیاں دا بزرگاں دا معززات اسلامی روحانی ماما بہناں دا آنا اللہ قبول فرمائے اور ساڑھے سارے دے واسطے ذریعہ نجات بنائے۔